کہ میں منگتا شام دے قیدی دا، دل آہدا اے ماں دی مت لکھاں۔ مر جاواں لکھدا لکھدا میں، جداں جیواں تاں وت وت لکھاں۔ اور گھت آپ نوں واسطہ پردے دا، تنویر میں لج تے پت لکھاں۔ اوئے میری اکھ چوں ہنج نہیں رت آوے، رت نال بیمار دی رت لکھاں۔ رت نال بیمار دی رت لکھاں۔ اور ہووے کیویں، آخر بیمار دی رت لکھنی ہے۔ حضور، بیمار دی رت لکھنی ہے، او ہنج ہووے کیہو جہی؟ آکھے بھائی، بابا جی مخمور صاحب، او ہووے کیہو جہی ہنج کہ دے ہنج نوں غسل جو لکھنا ہے۔ مارا دتا۔ دے ہنج نوں غسل جو لکھنا ہے، بازار دی ہنج دا قصہ۔ واہ، واہ، واہ۔ بیمار دی ہنج لکھنی سو، جے ہنج ہووے کیہو جہی۔ کہ دے ہنج نوں غسل جو لکھنا ہے، بیمار دی ہنج دا قصہ، ہنج باجھ کداں تنویر لکھیندا اے، نروار دی ہنج دا قصہ۔ اور جداں لکھسیں، جداں لکھسیں رنگ تحریر وٹیسی، جداں لکھسیں رنگ تحریر وٹیسی، جداں لکھسیں رنگ تحریر وٹیسی، بیمار دی ہنج دا قصہ۔ ماں دسیا ای تاں لکھ بہہ کے حقدار دی ہنج دا قصہ۔ مار تنویر، شعر وت پڑھیں۔ واہ۔ جی، بسم اللہ۔ زندگی دراز۔ حضور، ماں دسیا ای تاں لکھ بہہ کے حقدار دی ہنج دا قصہ۔ اور اتھوں بھائی جان، انہاں تے نہ ہسو آ، میتھے ہسو آ۔ جی۔ نبی پاک نوں میں تاں آخری منیا اے، نبی پاک نوں میں تاں آخری منیا اے، بے ایمانی ہے تاں اللہ گن۔ نہ کہیں سمجھ آئے، مینوں اعتراض وی نہیں ہے، کیونکہ جھیڑا انہاں بندے بن چھوڑیا۔ نبی پاک نوں میں تاں آخری منیا اے، بے ایمانی ہے تاں اللہ گن، تنویر جناب دے ذہن پلیت اے، شیطانی ہے تاں اللہ گن۔ اور دوآ کوئی نہیں پاک محمد ورگا، ارمانی ہے تاں اللہ گن، او جیندے کان کائنات بنائی رب تعالیٰ، اوہدا ثانی ہے تاں اللہ گن۔ وسدے رہو جی۔ جیندے کان کائنات بنائی رب تعالیٰ، اوہدا ثانی ہے تاں اللہ گن۔ اور